حضرت پیر جی 75 سال دا میں ہو گئی بڈھی تے مینوں پتر کوئی نہیں جڑیا. حضرت پیر جی کہندے اے بی بی ٹھہر جا، افسوس ہے میں تقدیر چ جھاتی ماری ہے تیرے نام دا پتر کوئی نہیں لکھیا ہویا. او مائی پیچھے مڑ پئی روندی جاندی کھاندی، پچھوں آیا ترس حضرت صاحب نو تے حملی لئی انہوں سدیا. آ مائی پیچھے واپس مڑیا، مڑ آئی تے کہندے ٹھہر جا. میں تقدیر وچ ایک گھوچا مار کے ایک پتر تیرے نام دا رکھ چھڈیا ہے، ہن دوسرا نہ پئی منگی. او خیال کرو بندیا اے حال کیتا ہویا انہاں ظالماں نے پیغمبر محمد رسول اللہ دی سیرت دا. اللہ دے پاک پیغمبر اے تے تقدیراں وچ لکھدے پئے کہ محمد رسول اللہ دی جھولی وچ 17 مہینیاں دا ابراہیم پتر محمد رسول اللہ دا، جدے بارے وچ محمد پاک فرماندے لو عاش ابراہیم لکان نبیا بعدی ولکن لا نبی بعدی انا خاتم النبیین. او لوگو جے مینوں اللہ پاک دی قسم ہے میرا ابراہیم جے جیندا رہندا میرے بعد نبی بندا، پر جڑا اللہ پاک نے مار لیا ہے اس واسطے ماریا جو میرے بعد نبی کوئی نہیں آ سکدا. اللہ دے پاک پیغمبر اپنے بیٹے ابراہیم 17 مہینیاں جنوں گود وچ لے کے بیٹھے تے پیار بیٹھے کردے نے تے نال نال پیاریاں گلاں کر کے کہندے نے ابراہیم جے اللہ کرے تو جیندا رہے تے میں بھی خوشیاں کراں جو میرا پتر بھی وارث موجود ہے. اللہ دے پاک پیغمبر دیاں ایسیاں گلاں کرنیاں اس ویلے بچے نوں زیادہ تکلیف شدت نال ہو گئی ہے، سسکیاں لیندا لویا ون نفس کا تقاقات نفس. اللہ دے پاک پیغمبر دیاں ہنجو تلے آئیاں تے بچے دا روح اتے پرواز کر گیا. او گوڑے نال پیاریا پیار پائے نالے جان دا کسے چھڈاونا نہیں، ایویں وید حکیم نو ٹول دے دکھ مرن دا کسے ہٹاونا نہیں. گھول کھول کے دیوندا لکھ کڑیاں جاندی روح نو کسے اٹکاونا نہیں. پوچھدا پھرے تو پاندیاں پنڈتاں تو دن مرن دا کسے بتلاونا نہیں. اللہ دے پاک پیغمبر اپنی گود وچ اپنا میت بیٹا 17 مہینیاں دا لے کے بیٹھے تے کہ بیٹھے آدن العین تدمع رواہ البخاری العین تدمع والقلب یحزن ولا نقول ما یسخط الرب انا علی فراقک یا ابراہیم لمحزونون. ابراہیم میری اکھی ہمیشہ روندیاں راسن تے دل میرا ہمیشہ غم دے دکھاٹ چ دکھدا رہنا ہے. ولا نقول ما یسکت الرب زبان میری تے ٹھپا چپ دے متا کوئی لفظ بولاں تے اللہ دے دربار وچ بے صبریاں بندیاں وچ محمد دا نام نہ لکھی وے. میں اس واسطے چپ کیتی بیٹھا مکدی چکدی گل کراں میرا ابراہیم لالا انا علی فراقک یا ابراہیم لمحزونون. اور بے تا زندگی دے گزر دے ویسن پر تیرا غم میرے دل وچ کدی نہیں وجنا. اوے تا نویں سروں گھوچے مار کے لکھوائی بیٹھا ہے کہ محمد کریم دا پلیا کوسا بچڑا دی جھولی چ ٹر گیا. اے کون ہوندا پھٹو رام جڑا آکھے میں سیرت محمد تے عمل کرن والا. محمد کریم دی جھولی چوں لال گلال پتر ٹر ویندا ہے کہ محمد پاک صلی اللہ علیہ وسلم یو فرماندے انا للہ و انا الیہ راجعون.